کول بلا لیتا۔ حدیث قدسی آقا نے فرمایا اللہ کسے نال بھلائی دا ارادہ کرم تھا، اسی آنے جن دی روٹی پک پوے اندے نال بھلائی دا ارادہ نہیں، ارادہ یہ بھی بھلائی دا کیوں؟ رب کولو سوال کیتا کرو ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا، اے مالکا مینو دنیا تے کسے دا محتاج نہ کری، اللہ کسے دا محتاج نہ کری، اللہ مینو دنیا بھی بہترین عطا کر دے، اللہ جدو میں دنیا تو جاواں اللہ میری آخرت بھی بہتر بنا دے بھی، اور تیسری بات اللہ تیرے عذاب تو ڈر لگ دے، اللہ مینو عذاب دے کولو محفوظ فرما دے۔ اللہ اگر رزق دے دے اون دے اتے فخر نہ کرے کر، ٹالدا پرچھاوائی آجے گا تے کل نہیں، لیکن یہ کدو بہتر بنے گا جدو سانو موت دا ڈر ہوئے گا، اور موت دا ڈر دل دے اندر جدو بٹھا لوا گے، اور پھر فرمایا ذہبوا بشرف الدنیا وکرامت الآخرہ، کہ جدو بندے دے دل اندر ڈر پیدا ہو جائے گا وہ بندہ دنیا دے بھی عزت نال جیے گا، اور آخرت دے اندر بھی رب عزت عطا فرماؤں گے۔ آگو کہ عزت کے سرے اے 4 پوائنٹ میں ذکر کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا۔ پہلے نمبر تے اے ذہبوا بشرف الدنیا، عزت کنے ملے گی؟ نمبر 1 اللہ نال محبت کرنے والا ہو، نمبر 1 اللہ نال محبت کرنے والا ہو، اور محبت کنے؟ ان کو تیتا او حرکتا لا تشرک باللہ، آقا نے فرمایا بلکہ اللہ دے قرآن نے بھی آکھیا کہ اللہ شرک نو معاف نہیں کر دے۔ حدیث نے آخ دیتا ہے یا عبداللہ ان کتیتا او حرکتا لا تشرک باللہ، کہ تینو قتل کر دیتا جائے، جلا دیتا جائے، رب دے نال شرک نہیں کرنا۔ پہلے نمبر تے توحید خالص، رب نال سچی محبت۔ نمبر 2 پیغمبر نال سچی محبت۔ من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ، جن نے میری سنت نال محبت کی تھی انہوں نے میرے نال محبت کی تھی، جن نے میرے نال محبت کی تھی کل جنت کے اندر اللہ انہوں میرا گوانڈ عطا کر دے گا۔ سنت عمل، آقا نال محبت، میں صدقے جانی ہوں جدو عمل دی واری آدھی ہے میں دور جانی ہوں، نہیں محبت دانا نہیں، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو، این دا نام محبت ہے۔ محبت ہے اے رب العالمین نماز کرنا آقا نال محبت سمجھ کے، سورہ فاتحہ پڑھنا محبت سمجھ کے، آمین پڑھنا محبت سمجھ کے، اتحیات پڑھنا محبت سمجھ کے، اتحیات کے اندر اشارہ کرنا یہ جناب ثواب سمجھ کے، اذان آنا ثواب سمجھ کے، اور یہ سارے کم سنت کے مطابق اگر کرنا تے پیغمبر نال محبت سمجھ کے، انشاءاللہ اگر محبت کے اندر تو سچا ہوئے گا رب تیری محبت دا مول پا دین گے، اللہ کریم پیغمبر دا گوانڈ عطا کر دے گے۔ نمبر 2 پیغمبر نال سچی محبت۔ نمبر 3 اللہ اکبر، نماز دا 5 وقت دا عادی بن جا۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز تے برائی تے بے حیائی تو روک دی، جدو 5 وقت دا نمازی بن جائے گا انشاءاللہ موت دا ڈر
تیرے دل اندر ہوئے گا ذہبوا بشرف دنیا، اللہ کریم تیری محبت لوگاں دے دلاں دے اندر پا دیں گے، دلاں دے اندر پا دیں گے۔ اور چوتھی تے آخری گل فرمایا رشتہ داراں دے نال تعلق جوڑنا، رشتہ داراں دے نال تعلق جوڑنا، کیونکہ آقا نے فرمایا افشوا السلام واتموا الطعام واصلوا الارحام تدخلوا الجنۃ بسلام۔ آقا نے فرمایا کام 4 کر لو، رب جنت دے 8 دروازے کھول دیں گے۔ 4 کم، افشوا السلام واتموا الطعام، سلام کثرت نال آکھنا، کھانا کھلاونا، رشتہ داریاں نو جوڑنا، اور چوتھے نمبر تے وصلوا باللیل والناس النیام، اور نماز دا اپنے آپ نو عادی بنا لینا۔ اور صلوا باللیل والناس النیام دے 2 معنی نے، ایک عشاء تے سویر دی نماز ہے اور دوسرا تہجد دی نماز ہے۔ یہ 4 کم تو کرنے شروع کر دے۔ آقا نے فرمایا ذہبوا بشرف الدنیا و کرامت الاخرہ، کہ جڑا بندہ یہ کردا ہے موت دی یاد آتی ہے، اور جدوں موت دی یاد آ جائے ذہبوا بشرف الدنیا، اللہ دنیا تے بھی او دی عزت بنا دین گے، رب آخرت دے اندر بھی جدوں دنیا تو جا رہا ہوئے گا رب رحمان او دے واسطے اعلان کرن گے میرے نیک بندیاں دے اندر شامل ہو جا، سلام علیکم، او میرے بندے ہن تا تو میرا مہمان بن گیا ہے، تیرے تے سلامتی ہوئے، تیرے اتے تیرے رب دا پیغام میرے نیک بندیاں دے اندر شامل ہو جا۔ آقا نے فرمایا آقی اسأل کیس من دان نفسہ، عقل مند ہو دے کہ جنہیں آپ دی پہچان کر لئی، آپ دی پہچان حدیث نے واضح کر دیتے کہ موت دی یاد ہے، موت دی یاد واسطے میں 7 پوائنٹ پٹ کیتے نے، پہلے 3 ذکر کیتے، خوشی دے اندر رب نو یاد کرنا ہے، اور غمی دے اندر مراد برائی دے وچوں بچ کے رب نو یاد کرنا ہے، وقت کٹ کے جناب موت نو یاد کرنا ہے، اور آخری 4 پوائنٹ، نمبر 1 اللہ نال محبت، نمبر 2 پیغمبر نال محبت، نمبر 3 نماز دا عادی، اور نمبر 4 رشتہ داراں نال حسن سلوک کرنا ہے۔ انشاءاللہ عمل تو تے میں کر لئیے، انشاءاللہ دنیا تے بھی خوش رواں گے، اور آخرت دے اندر بھی اللہ کریم سانو خوش کر دیں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔